میری جان دیو ٹوٹیو، چینل تے جدوں آندے ہو نا، تے اپنی پوری محبت وکھایا کرو، ویڈیو نوں لائک کریا کرو، شیئر کریا کرو، پیارا جیہا کمنٹ کریا کرو تے چینل نوں سبسکرائب کرنا بالکل نہ بھلیا کرو۔ تے اپنی قیمت، چلو چلو، لو جی، شیر ساڈے جیہڑے نیں نا، ایہہ جی مگے دے وچ دھار کڈھی جان ڈئی اے، کیونکہ سب توں پہلاں جیہڑا نا ایہدے بچے نوں جیہڑا نا السلام علیکم۔ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے تسیں ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ سوہنیو، پنڈ دی جیہڑی زندگی ہے نا، ایہہ بڑی سادہ، بڑی پرسکون تے بڑی آرام دہ ہوندی ہے۔ تے شہر دی زندگی دے بارے چ تسیں جاندے ہو کہ شہر دی جیہڑی لائف ہوندی ہے، اوہ شور شرابے والی تے پولیوشن والی تے بڑی جناب اپنا بزی لائف ہوندی ہے۔ تے جیہڑے پنڈاں وچ لوک رہندے نیں نا، اوہ بالکل سادہ ہوندے نیں۔ سویرے سویرے اٹھنا، نماز پڑھنی ہے، اپنے حویلیاں دی طرف چلے جانا، اپنے کھیتاں دی طرف چلے جانا، اپنے جانوراں دا چارہ بنانا، اپنے کھیتاں دا جیہڑا خیال رکھنا، کھیتاں دے وچ جیہڑا کوئی گند شند جمع ہو جاندا ہے، اس گند نوں کڈھنا، صفائی کرنا۔ تے ایہہ ہی پنڈاں والیاں دے جیہڑے ہن نا خوبیاں شہراں والیاں نالوں نمایاں کردیاں۔ شہراں دی اک اپنی زندگی ہے، پنڈاں دی اک اپنی رونق ہے۔ تے ہر بندہ جتھے جتھے وی ہے، اوہ اپنی اپنی زندگی دے وچ، اپنی اپنی لائف دے وچ جیہڑا نا، اوہ اپنے آپ نوں بہتر محسوس کردا ہے۔ تے میں جناب ڈیرے تے اپنے تے کم کم واسطے آیا ہاں کہ جیہڑے ڈیرے دے کوئی نکے موٹے کم نیں، اوہ کرنے آ جا کے، تے فیر اپنی وی جیہڑی روٹین ہے کم دی، روزگار دی، تے اودھر ہو جانے آں بزی۔ تے چلے آں جی ڈیرے دے اپر، جیہڑے نکے نکے کم نیں اوہ کرنے آں، تے فیر گھر جاواں گے، ناشتہ کراں گے، تے ناشتہ کر کے جناب اپنا جیہڑا چھوٹا موٹا کم ہے، اوہ انشاءاللہ سر انجام داں گے۔ تے ایس طرف ہے جی ڈیرا، ڈیرے دے اپر چلنے آں، جانوراں دا خیال کرنے آں، تے جانوراں توں علاوہ ہور جیہڑے کوئی نکے نکے کم نیں ڈیرے دے، اوہ جناب جا کے تے اسیں کرنے آں۔ میری جان دیو ٹوٹیو، چینل تے جدوں آندے ہو نا، تے اپنی پوری محبت وکھایا کرو، ویڈیو نوں لائک کریا کرو، شیئر کریا کرو، پیارا جیہا کمنٹ کریا کرو تے چینل نوں سبسکرائب کرنا بالکل نہ بھلیا کرو۔ تے اپنی قیمتی جیہڑی رائے ہے نا، اوہدے نال مینوں آگاہ کریا کرو کہ تہانوں کیہڑی چیز اچھی لگدی ہے، تسیں کی کی ویکھنا پسند کردے ہو۔ تے ایہہ تہاڈی طرفوں جناب اک میرے واسطے تحفہ ہوندا ہے، جیہڑا تسیں مینوں دیندے ہو سبسکرائب کرن دی صورت دے وچ۔ تے فیر حوصلہ ودھدا وے ہور اچھی توں اچھی جیہڑی نا ویڈیو بنان تے، تے تہاڈے واسطے اچھا توں اچھا کنٹینٹ جیہڑا نا، اوہ جناب تیار کر کے تہاڈی خدمت وچ پیش کرن واسطے۔ تے ضرور چینل نوں سبسکرائب کریا کرو۔ تے موسم بدل گیا تقریباً، تے اپنے آپ نوں وی بدل لوو۔ بدلنا اس حوالے نال ہے کہ ٹھنڈے پانی توں، ٹھنڈی بوتلاں توں جیہڑا نا پرہیز کرنا ہے، تاکہ کتے بیمار نہ ہو جائیے، گلے دے مسائل نہ بن جان۔ تے اپنی صحت دا بہتا بہتا جیہڑا نا اوہ خیال رکھیا کرو جی۔ ایہہ شہزادے وی آ گئے جے جناب، سپارہ پڑھ کے۔ ہاں جی جناب، کنواں سپارے لگے ہو؟ تیجے۔ ماشاءاللہ۔ توں کنویں سپارے لگا ایں؟ توں بھئی مجاہد؟ تیسرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ جناب آیا دلدار بھٹی۔ ہاں وی دلدار بھٹی، کنویں سپارے لگا ایں؟ چوتھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سپارہ پڑھ آئے نیں جی۔ تے ہن جناب وقت ہو گیا ساڈے کماں دا، تے کم کرنے اپنا ڈیرے دے، تے اس توں بعد جناب فارغ ہو کے چلاں گے گھر دی طرف۔ تے ایہہ ماشاءاللہ پیارا جیہا ڈیرا، جانور اتے بجھے نیں، تے جانوراں نوں اپنا جیہڑا نکے نکے کم نیں، اوہ جناب ہن کرنے آں بغیر کسے بریک توں، بغیر جناب کسے ساہ سوہ لین توں۔ ایہناں جانوراں دے نال اسیں کرنے آں کم۔ طیب بھائی، ہور سناؤ؟ ٹھیک۔ چلو وی، چلو، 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 آجو، آجو، آجو۔ چلو، چلو، لو جی، شیر ساڈے جیہڑے نیں نا، سب توں پہلاں ایہہ باہر نکلے نیں۔ ایہہ ساڈی ویکھو لاڈو رانی جیہڑی ہے نا، بلو رانی، ایہہ ساڈی ہن جی پھرن ڈئی جے۔ آ جا وی، آ جا بلو، آ جا۔ تے ایہنوں جناب پسمائے گا طاہر، کیونکہ ایہدے ہتھ دے اتے جیہڑی نا بیٹھی اے۔ کولوں جیہڑا نا ایہہ ددھ دین واسطے تیار ہو جائے۔ بند کر۔ ایہہ جناب، ایہدے واسطے صبح دا ناشتہ، ایہہ ناشتہ کرے گی۔ چوکر، ونڈا، کھل، سکیاں روٹیاں، اوہ ایہدے وچ ملائیاں گئیاں نیں تاکہ ایہدا ددھ جیہڑا نا، اوہ زیادہ جیہڑا نا، اوہ ودھے۔ تے زیادہ ددھ ودھے گا تے جناب، سانوں وی فائدہ ہوئے گا۔ آہ ویکھو، سارا ماحول کھلا ہی ہے۔ ماشاءاللہ جی، طاہر نے ویکھ سکدے ہو جی، مجھ نوں جیہڑا نا تیار کر لیا تے ایہدے ہتھ تے جناب مجھ جیہڑی نا اوہ بیٹھی ہے۔ تارا ڈول چاؤ۔ تارا، کیہڑا ایسا اپنا منتر پڑھنا ہے؟ کچھ وی نہیں۔ ہاں، تے کس طرح اپنا تیار ہو جاندی فٹافٹ تیرے ہتھ تے؟ جی جی۔ اچھا۔ ایہہ جی مگھے دے وچ دھار کڈھی جان ڈئی ہے، کیونکہ سب توں پہلاں جیہڑا نا ایہدے بچے نوں جیہڑا نا ایہہ ایس نوں رجھانا ہوندا ہے۔ ہاں۔ تے اس توں بعد جیہڑا ددھ ہوندا چاہ واسطے، کیونکہ ہئیے دا ددھ جیہڑا نا صحیح اوہ نہیں اتریا دا۔ تے گزارے واسطے ہی اس طرح ددھ ہوندا ہے۔ تے اگر کسے بھرا نوں پتہ ہے کہ ددھ کیوں نہیں اتردا، ایہدے واسطے کی اپنا نسخہ لانا چاہیدا ہے، اوہ کمنٹ باکس دے وچ ضرور دسے۔ ایہہ جی ٹائیگر، ایہہ ٹائیگر، ٹائیگر، ٹائیگر۔ ول چھوڑ گئے سو، ول توڑ دیسوں۔ ول ول ہوندا ہے پتر، ہن پنجابی بولیا کرو تسی۔ ہئیے وی بلوچو بولتے ہو۔ یہ ول کیا ہوتا ہے؟ ہاں؟ یا چپ کر۔ ہائے۔ ماشاءاللہ جی، ایہہ دوسرا، تیسرا مگھا جیہڑا نا، ایہہ ددھ دا کڈھیا۔ ایہہ دو مگھے دے وچ پائے نیں، کیونکہ اگر اوہ وڈی بالٹی پھڑ کے کڈھیا جائے نا، تے جانور جیہڑا نا، اوہ لت مارن توں گریز نہیں کردا، تے اوہدے نال ہوندا نقصان۔ ددھ جیہڑا نا بچیاں دے ہتھ چوں ڈلھ جاندا ہے۔ ہن کٹا جیہڑا ہے نا، ایہناں دے تھلے چھڈ دتا جائے گا تاکہ کٹا وی اپنا جیہڑا نا حصہ، اوہ جناب وصول کر لے۔ تے طیب نقد حصہ وصول کرن ڈیا۔ پی لیا ددھ؟ ایہہ دا لاندا دا۔ او جی کٹا جیہڑا نا چھڈ دتا جی۔ ایدھر جی بھیڈاں دی دھار کڈھی جان ڈئی ہے تے ایدھر کڈھی جان ڈئی ہے بکری دی۔ دھیان نال، بکری پیر نہ مار دے۔ جاہد، دھیان نال، پیر نہ مار دے۔ او پچھے جی ماشاءاللہ طیب مگھا جیہڑا نا بھر لیا وے۔ تے ایدھر جناب اپنا ایدھر وی گلاس جیہڑا نا فل ہو چلا تقریباً۔ صبح صبح الحمدللہ 2-2.5 کلو دودھ جیہڑا نا اوہ ایہناں جانوراں توں اکٹھا جیہڑا ہو جاندا تے گزارا جیہڑا نا گھر دا اوہ اچھا ہو جاندا۔ واہ جی واہ، ایہہ دیکھ لو جی، ماشاءاللہ پورا مگھا جیہڑا نا اوہ جی بھر لیا، صرف ہجے اک تھن جیہڑا نا اوہ ہجے چویا وے۔ تے ایدھر ویکھنے جی، ایدھر کتھوں تک پہنچیا کم۔ ایدھر وی ماشاءاللہ گلاس جیہڑا نا اوہ جی بھرن والا ہے۔ واہ جی واہ، زبردست ہو گیا جی۔ اج دی ویڈیو ہو گئی جی مکمل۔ ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا، کمنٹ کرنا، شیئر کرنا تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔